ایتھے بوٹنگ دے ریٹ لکھے نیں۔ تسیں اپنی مرضی دی جیہڑی آ بوٹ لے سکدے او تے انجوائے کر سکدے او۔ دیکھ لو، جدوں تہانوں ضرورت پوے، اپنی جیب دے وچ پیسے اوس حساب نال پا کے تے فیر آؤنا جے۔ جے اگر ساڈی ویڈیو ویکھ لو گے تے فیر جناب تہانوں پیسے نئیں خرچ کرنے پینے۔ تہانوں ویڈیو دے ذریعے فل انجوائے کرانا۔ لو جی، کشتی چل پئی اے۔ زبردست ماحول ہو گیا۔ ماشاءاللہ۔ سبحان اللہ و بحمدہ، سبحان اللہ العظیم۔ ایہہ بڑا زخمی ہویا، لڑائی کراندے یا شکار وغیرہ دے واسطے رکھے نیں؟ شکار وغیرہ۔ کس چیز دا جی شکار؟ سور دا شکار۔ اچھا، ایتھے سور ہے نیں؟ اچھا، تے ہور کیہڑی کیہڑی چیز دا شکار اے جی ایتھے؟ بس صرف سور دے۔ شوق دے نال کرن آندے او؟ ایہہ تقریباً کنے کو ایریے چ جنگل اے؟ کافی زیادہ جنگل اے۔ کافی زیادہ جنگل اے۔ انجوائے کردے او شکار کر کے اوہدا؟ اچھا اچھا۔ تے مقامی او تسیں؟ جی جی۔ اسیں ہن پہنچ گئے آں منگلا واٹر ریسورٹ دے وچ۔ ایہہ اس دا انٹری گیٹ تے مختلف فیملیاں مختلف جگہ توں آ کے انجوائے وی کردیاں نیں تے ایتھے جیہڑا جناب فل ماحول اے۔ لاجواب ویڈیو جیہڑی ہجے تک تسیں کدی دیکھی نئیں ہوئی۔ دیکھو گے، انجوائے کرو گے بغیر ٹکٹ توں۔ ٹکٹ اسیں خرچ کراں گے، انجوائے تسیں کریا جے۔ ٹکٹ اسیں تے لینی اے، تسیں نئیں۔ تسیں صرف ویکھنا اے تے چینل نوں سبسکرائب کرنا اے تے بیل آئیکن نوں پریس کر دینا اے۔ تے ایدھر ہیگا جناب گیسٹ روم، جیہڑے کوئی پروہنے وغیرہ آؤندے نیں، VIP جنہاں نوں کہیا جاندا، مہنگے پروہنے، جس طرح مہنگا کہندے نیں، مہنگا پتر اے میرا، اس طرح کوئی مہنگے پروہنے آؤندے نیں، سوہنے سلکھنے تے افسر ٹائپ دے، ایہہ اوہناں واسطے جیہڑے نیں گیسٹ، ایہہ بوٹس وغیرہ پئیاں ہوئیاں نیں۔ ایہہ جناب، ایہہ منگلا ڈیم دے اندر چلان واسطے۔ ایہہ سامنے ٹک شاپ، ایہہ فوڈ کارٹ، ایہہ ایدھر پارک بنی ہوئی اے تے نال ای منگلا ڈیم دا خوبصورت ویو اے۔ کہندے جی لائف جیکٹ توں بغیر جیہڑے نیں تسیں نئیں انٹری کر سکدے جی۔ لائف جیکٹ لوو تے فیر جناب تسیں جیہڑا نا اپنا کشتی دے اپر بیٹھو۔ چلو جی، لوو گے تے لے لواں گے لائف جیکٹ وی۔ اللہ پاک نے ایہناں پہاڑاں دے وچوں کنا صاف تے شفاف جیہڑا اے اوہ پانی نکالیا۔ ایہہ اللہ پاک دی قدرت اے۔ دنیا دا کوئی انسان وی ایسی قدرت نئیں رکھدا جیہڑا اس پانی نوں کنٹرول کر سکے تے پہاڑاں دے وچوں پانی دے چشمے جاری کر دیوے۔ ایہہ اللہ پاک دی قدرت اے۔ ایہہ جناب فیملی نے پارٹی وغیرہ کرنی ہووے تے اوہ ایتھے آ کے اپنی پارٹی کر سکدیاں نیں۔ ایہہ کھانے پینے دا جیہڑا فل انتظام اے، ایہناں نے کرسیاں، ٹیبل، کھانے دا انتظام کیتا ہویا، نال ای لائف جیکٹاں رکھیاں نیں کہ اگر تسیں ڈیم دے اندر سینٹر چ جا کے، پانی دے وچ جا کے اپنا ایہہ پارٹی کرنی اے، اچھا ویو بنانا اے، خوبصورت ماحول بنانا اے، تے فیر تسیں جیہڑا اے پانی دے اندر جا کے تے اپنا جیہڑا نا اوہ پارٹی وغیرہ کر سکدے او۔ میں کہیا اللہ پاک دیاں قدرتاں دیکھو۔ ہاں، بے شمار۔ ہاں جی، ایسے پانی دے وچ اللہ پاک نے جیہڑا نا ایہناں پرندیاں دا وی رزق رکھیا اے۔ بے شک۔ تے ایسے پانی دے وچ ایہہ جیہڑے ساڈے انسان نیں، آدمی نیں، اوہناں دا وی رزق رکھیا اے۔ بے شک۔ ہاں جی، تے ایسے پانی دے وچ جیہڑیاں اس دی تہہ دے اندر جیہڑیاں مچھلیاں نیں، ایہدے وچ موجود نیں، اوہناں دا وی اللہ نے رزق رکھیا اے۔ بے شک۔ ہیں؟ ہاں جی۔ ایہہ اللہ دے کم دیکھ لو، جیہڑے باہر پھردے پئے نیں اوہناں دا وی رزق، تے جیہڑے پانی دی مخلوق اے اوہناں دا وی رزق، خشکی دی مخلوق دا وی رزق، کل شیء قدیر۔ ہاں۔ ایہہ اللہ دے کم نیں، اللہ دیاں قدرتاں نیں۔ جیہڑے پیسے اسیں خرچ کرنے آں، دور دراز سفر اسیں کرنے آں، جی، جی۔ ہاں جی، تے ویڈیو جیہڑی اے اوہ مفت دے وچ دکھا دینے آں۔ صرف اکو ریکویسٹ کرنے آں، کی کہنے جی؟ کہ ساڈے چینل نوں سبسکرائب کر دیو۔ اور تے بیل آئیکن نوں پریس کر دیو۔ اوہ گھنٹی دا بٹن جیہڑا نا، اوہنوں انگوٹھا مار دین گے نا، اوہ دسنا بڑا مشکل ہو جاندا۔ ہیں؟ اوہ ہی نپنا مشکل ہو جاندا۔ اوہ نپنا مشکل ہویا۔ سارا کجھ ویکھ لیندے نیں، اس توں بعد۔ تے تسی اوہ گھنٹی دا بٹن جیہڑا نا، اوہ دبا دیا جے تے فیر تہانوں جیہڑا نا انجوائے کراواں گے۔ سبسکرائب تے کرو، گھنٹی دا بٹن وی دباؤ۔ ایہہ بوٹ دا اگر کوئی انفرادی طور تے ایہدے چلان دا ایکسپرٹ ہے، ماہر ہے، تو جناب انفرادی طور تے وی چھوٹی بوٹ لے سکدا، دو بندیاں والی، چار والی۔ لو جی، ویکھو، مفت دے وچ پیسے اسی خرچ کرنے آں تے وکھان تہانوں دیں، اوہ وی مفت دے وچ۔ تسی نہ پیسے خرچ کریا جے، تسی صرف چینل نوں سبسکرائب کر دیا جے تے بیل آئیکن نوں پریس کر دیا جے۔ فیر تہانوں نویاں نویاں کشتیاں، نویں نویں جہاز سارے دکھاواں گے۔ ہاں جی، ہن اسی کشتی چ وی بہواں گے تے تہانوں اک نویں ویڈیو وی دکھاواں گے تے نال ساڈے جڑے رہیا جے۔ تے نال ایہہ ڈیم دے نال جیہڑے کھڑے پہاڑ نیں تے اندر تیردے ہوئے پرندے نیں، ایہناں نوں ویکھ کے سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم ذکر وی کردے رہیا جے۔ ایس بوٹ دا محترم کنا کرایہ ہے، چھوٹی ہے؟ 3700 اک بندہ۔ ایہہ جیہڑی ہے سنگل بندے دی 3700؟ 3700۔ کنا ٹائم واسطے؟ یہ راؤنڈ ہے، راؤنڈ ہے، ایک راؤنڈ۔ اک راؤنڈ the 3700؟ ہاں جی۔ مرید سلطان صاحب ماشاءاللہ لیڈ کر رہے نیں گروپ نوں۔ جی مرید سلطان صاحب، کوئی میسج دیو ہاں اج دے۔ میسج ہے کہ ہر بندے نوں ایکٹیویٹی واسطے نکلنا چاہیدا ہے۔ سیاحت زندگی واسطے بہت ضروری ہے۔ مر گیا تے مک جانا ہے تے کسے ناں کوئی نہیں لینا۔ تے تہاڈی ساریاں دی مہربانی، اپنی زندگی نوں ٹائم دیو، زندگی انجوائے کرو، بچیاں نوں نال لے کے آؤ، فیملی نال لے کے آؤ اور انجوائے کرو۔ دیکھو کڈا خوبصورت پاکستان۔ صحیح بات۔ اور 500 روپیہ ٹکٹ خرچو تے مزے کرو۔ سیاحت دے ذریعے، بائیکنگ دے ذریعے، ٹورسٹ ہون دے ذریعے اک میسج وی، پاکستان اک پرامن ملک ہے، پیار کرن والیاں دا ملک ہے، مہمان نوازاں دا ملک ہے۔ بے شک جی، ہمارے پاکستان میں مخلص محبتیں ملتی ہیں۔ تک میری زندگی کے اثاثے چلیں گی، میں اپنے بھائیوں، اپنے بچوں کو انشاءاللہ نئے نئے پوائنٹ دکھاتا رہوں گا اور زندگی کو خوشحال بناتے رہیں گے اور پاکستان کا نام روشن کریں گے۔ پاکستان زندہ باد، بائیکرز کمیونٹی۔ لو جی، کشتی چل پئی ہے، زبردست ماحول ہو گیا۔ ایہہ سارے جیہڑے ساتھی، ماشاءاللہ، سبحان اللہ و بحمدہ، سبحان اللہ العظیم۔ جناب، اسی تہانوں لے کے جا رہے ہاں فورٹ پورٹ جیہڑا نا، تے میرے نال نیں استاد طاہر جونیئر صاحب۔ جناب، اسی رامکوٹ فورٹ جا رہے ہاں۔ ایہہ اوتھوں ایہہ جیہڑا منگلا واٹر ریزورٹ ہے، ایتھے شروع، کم سے کم ایہہ 45 منٹ دا سفر ہوئے گا، فیر جا کے قلعہ آئے گا۔ ایہہ اک بڑا یادگاری سفر ہوئے گا منگلا جھیل دے وچ۔ ایتھے کسے بزرگ دا مزار شریف ہے تے ایہہ دیکھو نا، کپڑے بنھے ہوئے نیں۔ تے جس وقت جیہڑا نا ایتھے پانی دی سطح نیچے ہوندی تے قبر ظاہر ہو جاندی، پانی دی سطح جیہڑی ہے نا ہائٹ ہوندی ہے، بڑھ جاندی تے فیر جیہڑے درخت اوہ چھپ جاندے نیں۔ تے بابیاں نے نہانا ہوندا، پانی اتے آ جاندا ڈائریکٹ۔ اچھا۔ تے جدوں اوہ کہندے نیں نہا لیا، فیر پانی تھلے۔ حافظ صاحب، یا اللہ مدد۔ نیچے آ جائیں، کچھ ساتھی نیچے آ جائیں، آ جائیں، آ جائیں۔ سامنے آ گیا رام کوٹ قلعہ۔ فریز کروا لیں نا، سیمسٹر فریز کروا لیں آپ۔ بعد میں جب آپ کمفرٹیبل ہو جائیں گے تو پھر کر لیں۔ بکروال جنہاں نوں کہیا جاندا اے، ایہہ اوہناں نے خیمے لگائے تے اپنے جانوراں نوں چران واسطے ایدھر لے کے آئے ہوئے نیں۔ ایہو ای ایہناں دا ذریعہ معاش اے کہ اپنے جانوراں نوں اک جگہ توں دوسری جگہ، دوسری جگہ توں تیسری جگہ لے کے جاندے نیں تے فیر اوتھے ای ٹھہردے نیں۔ ایہہ ٹینٹ لگائے نیں، نال ای اوہناں دے جانور نیں، گائے، گھوڑے، بھیڈ، بکریاں۔ ایہہ ہے سامنے قلعہ رام کوٹ۔ بالکل۔ اللہ خیر کرے تے 650 پوڑی جیہڑی اے اوہ چڑھ کے جاواں۔ ایہہ نشانات لگائے نیں کہ ایتھے کشتی لگے گی۔ ایتھوں فیر جیہڑا نا آہستہ آہستہ اوپر اسی جاواں گے قلعے دے اندر۔ میرے بھائی جان حسنین صاحب آف لیہ، بھکر، جھنگ، جنیوٹ، بڑی دوروں سفر کر کے آئے جی۔ آپ کے انتظار۔ بھائی۔ جی سر؟ آپ کے انتظار میں بیٹھے۔ چلو سر، سفر ساڈا جیہڑا نا اوہ بوٹ دا اوہ مکمل ہویا۔ انجوائے تے فل کیتا۔ تے ساتھی کہندے سن کہ سر جی جیکٹ پا لو، چنگی ہوندی اے۔ اوہ میں کہیا یار جیکٹ پا کے، جے اللہ تعالیٰ نے زندگی رکھنی اے تے جیکٹ توں بغیر وی جیہڑا نا اوہ اللہ نے بچا لینا۔ جے اگر اللہ نے زندگی نہیں دینی، وقت آ جانا تے جیکٹ وی پا لو تے فیر وی وقت آ کے رہنا۔ بہرحال بڑا اچھا ٹور رہیا الحمدللہ۔ تے ہن ساڈا جیہڑا نا اوہ لاہور نوں واپسی دا سفر شروع ہے۔ کشمیر والو، اللہ تمہیں آزادی دے۔ لاہور جاتے ہوئے کافی ٹائم لگ جانے، غالباً کوئی 4 گھنٹے لگ جانے، اس لیے ہم کوشش کریں گے کہ واپس جاتے ہوئے، لیکن ذہن چ ایہو ای سی کہ اک ہور تاریخی جگہ اوہ تہانوں دکھائی جاندی۔ زندگی رہی تے فیر تہانوں دکھاواں گے، تے فیر ملاں گے اک نویں ویڈیو دے نال۔ رب راکھا، اللہ حافظ۔